آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، پھر کہو سبحان اللہ۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے او نال ہوئے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا جی دے نال ہوئے گا۔ ہاں ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ جدوں رب نفسی پکارے ہون گے، تھاؤں تھائیں کمب دے پسارے ہون گے۔ جدوں رب نفسی پکارے ہون گے، کمب دے پسارے ہون گے، پر اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اس امتی دا اوتھے بھی خیال ہوئے گا۔ اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اس امت دا اودوں بھی خیال ہوئے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے او نال ہوئے۔ میرا مشورہ سن لو، سنت رسول نال پیار کر لو، پیار نال سینے ٹھنڈے ٹھار کر لو۔ پانی حوض کوثر دا ملے پین نو، اللہ سار نصیب فرمائے۔ پانی حوض کوثر دا، پانی حوض کوثر دا ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ پانی حوض کوثر دا ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم: من أحب سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة۔ وقال صلى الله عليه وسلم: أنا وكافل اليتيم في الجنة هكذا، وأشار بالسبابة والوسطى وفرج بينهما، أو كما قال صلى الله عليه وسلم: یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ رحمت دا دریا الہی، رحمت دا دریا الہی، جو ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا۔
یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسی بستی ہے، یا الہی دکھا سب کو ہم کو مکہ کیسی بستی ہے، یا الہی دکھا ہم کو مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے، یا الہی دکھا ہم کو وہ کیسا مکہ ہے، کیسا مدینہ ہے، سنا ہے کہ وہاں جا کر تو مر جانا بھی جینا ہے، کہ اے اللہ آج جڑے تیرے بندے آئے نے اللہ یہ سارے محمد عربی دا ساتھ چاہتے نے، سارے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ساتھ چاہتے نے، میرے شاہ انہوں کملی والے محبوب دا ساتھ نصیب کر دی۔ ہر بندہ شوق رکھدا ہے کہ جنت ملے، ایسی جنت ملے، ادھر تکیے تے اللہ دا دیدار ہوئے، ادھر ویکھیے تے کملی والے مصطفیٰ دا دیدار ہوئے، ادھر گزریے تے آمنہ دلال دے محلات نظر آن، سرکار دو عالم دا چہرہ نظر آئے، اللہ اکبر کبیرہ۔ حضرات ایک پروانہ نبی پاک دے سامنے بیٹھا ہے، رنگ اڑیا پریشان، محبوب نے پوچھا کی گل خیر ہے؟ اللہ اکبر، عرض کی تھی سونیا جناب نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، میں کسے بھی کم اندر مصروف ہوا تسی یاد آؤندے ہو، سارے کم چھڑ دینا، جناب دی خدمت آ کے تہاڈی زیارت کر لینا، سینے ٹھنڈ پہ جاندی ہے، دل نو سکون مل جاندا ہے، ایویں کہ سوچ دی آ گئی ہے ذکرت موتی و موتا کا، میں دنیا چھڑ جانے، جناب نے بھی اپنی زندگی پوری کر کے اللہ دے حضور ٹر جانے، سوچی پیا قیامت نو تہاڈا شمار جنت نبیاں چ آلہ کوٹھیاں چ ہوئے گا، میرا شمار کتھے ہوئے گا؟ سونیا جے میری محبت نے جوش ماریا میں جناب دا دیدار کیویں کراں گا، میں جنت جناب دا دیدار کیویں کراں گا؟ صحابی دا جذبہ میرے رب نو بڑا چنگا لگیا، صحابی دا جذبہ میرے رب نو بڑا پسند آیا، صحابی دی محبت، صحابی دا ولولہ میرے کریم نو بڑا پسند آیا۔ مالک کائنات نے قرآن نازل فرمایا من یطع اللہ والرسول، ایک باری پیار نال پھر کہو سبحان اللہ۔ من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ میرے تیرے کریم نے قرآن نازل فرمایا، میرے تیرے پیارے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ اللہ اللہ، قرآن نال پیار کرو، قرآن نال محبت کرو، قرآن دے قریب آؤ۔ مالک کبریاء نے فرمایا اللہ اللہ اللہ، جڑا اللہ دی اطاعت کرے گا رسول دی اطاعت کرے گا، اللہ دا کہنا مننے رسول دا کہنا مننے، اللہ دے آنکھیں لگ جائے، سونے محبوب دے آنکھیں لگ جائے۔ مالک کائنات نے فرمایا انعام یافتہ لوگاں دا ساتھ عطا کراں گا۔ انعام یافتہ لوگ کون ہیں؟ اللہ نے قرآن اندر تفصیل بیان فرمائی، من النبیین، اللہ نبیان دا ساتھ عطا فرمائے گا، والصدیقین، اللہ صدیقان دا ساتھ عطا فرمائے گا، والشہداء، اللہ دین واسطے گلے کٹان والے شہیدان دا ساتھ عطا فرمائے گا، والصالحین، اللہ نیک تے صالح بندیاں دا ساتھ عطا فرمائے گا۔ اللہ اللہ اللہ، جڑا اللہ دے آنکھیں لگ جائے، نبی پاک دے آنکھیں لگ جائے، مسلمانوں جڑا نمازی ہے نا وہ اللہ دے بھی آنکھیں لگ جائے، رسول دے آنکھیں لگ جائے، بے نماز نہ اللہ دی گل مند ہے نہ رسول دی گل مند ہے، رشوت کھان والا نہ اللہ دے آنکھیں لگ جائے نہ نبی دے آنکھیں لگ جائے، سود کھان والا نہ اللہ دے آنکھیں لگ جائے نہ رسول دے آنکھیں لگ جائے، اللہ اللہ جوے کھیلن والا نہ اللہ
اللہ دے آنکھیں لگدا ہے نہ رسول دے آنکھیں لگدا ہے اگر چاہتے ہو قیامت نو جنت بھی مل جائے اور جنت اندر نبی پاک دا ساتھ بھی مل جائے اللہ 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 دی اطاعت کرو رسول دی اطاعت کرو میں صدقے جاواں قربان جاواں اللہ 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 من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ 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 مالک کائنات نبیان دا ساتھ عطا فرمائے گا صدیقان دا ساتھ عطا فرمائے گا شہیدان تے ولیان تے صالحین دا ساتھ عطا فرمائے گا اللہ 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 ایک مشورہ بھی دینا چاہنا پیغام بھی دینا چاہنا مشورہ بھی سن لو پیغام بھی سن لو جے کرنا دیدار مدینے والے دا توجہ ہے توجہ ہے ادھر آواز بہت ہی ہے ادھر کاٹے خیر ہے چلو میں دوبارہ چیک کرنا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا نمبر لے گئے ماشاءاللہ جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اللہ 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 عرش فرشت مشرق مغرب جگ سارا عرش فرشت مشرق مغرب جگ سارا ہر پسی پر چار مدینے والے دا زندہ باد اللہ تھوڑی محبت قبول فرمائے حضرات گرامی توجہ فرمانا ذرا عرش فرشت مشرق مغرب جگ سارا ہر پسی پر چار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا جملہ بڑے پیار والا ہے محبت والا ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے میں عاشق دا لفظ نہیں بولیا کیونکہ عاشق بازاری لفظ محبت والا لفظ محبت مہذب لفظ پیار والا ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا ایک جملہ عمرے دے سفر اندر بنایا جدے تقریر کر جا رہے رستے اندر بنایا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھئی جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ربیعہ سلمی رضی اللہ تعالیٰ ان نبی پاک تک بڑا خدمت گزار ہے نبی پاک نال پیار کرنے والا نبی پاک نال سچیاں محبتہ کرنے والا اللہ اللہ اور لوگوں نبی پاک دا ہر صحابی پیار والے ہر صحابی محبتہ والے اب جناب ربیعہ سلمی رضی اللہ ان نبی پاک نو تہجد دا وضو کران والا آپ دی تہجد دی تیاری کران والا ایک رات نہ حضور نو وضو کروایا جناب نو پانی پیش کیتا آقا نو مسواک پیش کی تھی میرے پاک نبی دا دل بڑا راضی ہویا میرے پاک نبی دا دل بڑا خوش ہویا آپ نے فرمایا ربیعہ مانگ کی مانگنا ربیعہ مانگ ربیعہ مدینے والا سی جے پاکستان دا ہوندا انہیں کہنا سی وابڈا ٹاؤن چو کوٹھی لے گئے
ਵਾਪਡਾ ਟਾਂਚ ਤੇ ਯਾ ਮੈਨੂੰ ਨਾ ਕਿਨਾਲ ਵਿਊ ਚ ਕੋਈ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਪਲਾਟ ਲੈ ਦਿਓ। और रबिया मदीने वाला मेरे पाक नबी ने फरमाया रबिया मंग की मंगना है, रबिया मंग की मंगना है। रबिया सोची पै गए, सोना मंगा, चांदी मंगा, दिरहम दिनार मंगा, कल दम निकल गया मेरे किस काम आएगा, कोई वड्डी शै मंगनी चाहिए। अज जनाब ने दुआ कर देनी है, अल्लाह ने अता कर देनी है। आज मेरे महबूब ने दुआ कर देनी, अल्लाह पाक ने अता कर देनी है। अल्लाह अपने महबूब दी दुआवां मोड़दा नहीं। अल्लाह अल्लाह की मंगना चाहिए है? ख्याल आया चलो जन्नत मांगने की मांगने। रुको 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 रबिया जल्दबाजी ना करी, जन्नत नहीं चाहिए, जन्नत भी नहीं चाहिए। रबिया मंगदा नहीं, कहंदा सोहणिया जन्नत भी चाहिए ते खाली नहीं, जन्नत अंदर जनाब दा साथ चाहिए है। जन्नत भी चाहिए ते जनाब दा। मैं तुहाडे कोलों दूर रह के जन्नत नूं की करना है, मैं तुहाडे कोलों दूर कर बना के मैं जन्नत नूं की करना। मैनूं ओ जन्नत नहीं चाहिए जिथे जनाब दा दीदार ना होवे, मैनूं जन्नत हो चाहिए जिथे सोहणिया तुहाडे नाल मुलाकातां होण, तुहाडे नाल प्यार होवे, तुहाडा दीदार होवे। अल्लाह अल्लाह असअलुका मुराफaqataka फिल जन्नह, असअलुका मुराफaqataka फिल जन्नह। जन्नत अंदर जनाब दा साथ चाहिए है, जन्नत अंदर जनाब दा कुर्ब चाहिए है। अल्लाह अल्लाह आज मैं अर्ज करना है, जन्नत में नबी पाक का साथ कैसे मिलेगा? जन्नत में नबी पाक का, जन्नत में नबी पाक का। और मैं हर जुमले ते दुआ करना मौला सानू सारे नसीब करी। अल्लाह दी कसमें बड़ी वड्डी नेमत है, जन्नत भी मिले, जन्नत में हजूर का साथ भी मिले, जन्नत भी मिले ते जन्नत नबी पाक दा रज रज के दीदार भी मिले, आमिना दिलाल दी सियारत भी मिले। अल्लाह अल्लाह मेरे महबूब ने फरमाया रबिया बड़ी वड्डी चीज मंगी हो, बड़ा वड्डा खजाना मंगया ही, पर इहदे वास्ते तेनू मेरा कोई तामल करना पएगा। जी या रसूल अल्लाह मैनू की करना पएगा? आपने फरमाया आइनी अलैहा बिकसरत सुजूद, ज्यादा सजदे करया कर, ज्यादा ज्यादा सजदे करया कर, अल्लाह दे सामने सर झुकाया कर, अल्लाह दे सामने रुकू करया कर, अल्लाह दी नमाज़ां पढ़िया कर, ज्यादा सजदे करया कर। जितने ज्यादा सजदे करेगा अल्लाह जन्नत अंदर उन्ना मेरा कुर्ब अता फरमाएगा, अल्लाह जन्नत भी अता फरमाएगा, मेरा साथ भी अता फरमाएगा। अल्लाह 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 ज्यादा सजदे करने वाले अल्लाह क़यामत वाले दिन नबी पाक दा साथ अता फरमाएगा। एक हदीस पाक याद आई, मेरे तेरे प्यारे आका जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगों क़यामत वाले दिन सब तो ज्यादा मेरे करीब वो लोग आएंगे, तो जो सब तो ज्यादा मेरे करीब वो लोग आएंगे और सब तो ज्यादा मैनू प्यारे वो लोग होंगे। अहासिनुकुम खुल्कन, जिन्ना दा दुनिया ते अखलाक चंगा होएगा, जिन्ना दा रवैया चंगा होएगा, जिन्ना दा करैक्टर चंगा होएगा, जिन्ना दी सीरत चंगी होएगी, जिन्ना दे लैन देन दे मामला चंगे होंगे, जिन्ने दे रिश्तेदारां नाल प्यार चंगा होएगा। अल्लाह अल्लाह जिदा दुनिया ते अखलाक अच्छा होएगा अल्लाह क़यामत वाले दिन मेरा कुर्ब अता फरमाएगा। जिदा अखलाक चंगा होएगा अल्लाह जन्नत अंदर नबी पाक दा साथ अता फरमाएगा। मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीन वश्शुहदा वस्सालिहीना व हसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह सोने जन्नत भी मिले ते जन्नत अंदर कमली वाले दा पड़ोस भी मिले, जन्नत अंदर महबूब दा साथ भी मिले, जन्नत अंदर नबी पाक दा कुर्ब मिल जाए। अल्लाह अल्लाह मेरे तेरे पाक नबी जनाबे मोहम्मद सरकार दा नाम आए कोई मोमन चुप नहीं रहना चाहिए। बाहर वाले तुसी भी पढ़ो जरा, तुसी ते मरी च बैठे हो, जोड़े बाहर बैठे हो चिको सल्लल्लाहु
آپ دا پیارا میٹھا نام ہے، محبت دا اظہار کرنا ہے، آپ دا نام دل نو تسکین پہنچان والا نام ہے۔ اللہ اللہ اللہ، پیار نہ سن لو، محبت نال سن لو، اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی جناب محمد انج رکھیا رب نے نہ چن کے، گیا کمب براق بھی نہ سن کے، نہ ورگا پلا کوئی آنا جیدہ نام محمد سونا ہے، دل جان ادینا لاؤنا جیدہ نام محمد سونا ہے، جیدہ نام محمد۔ کیوں بحث پہ کر دیو شانات، کیوں بحث پہ کر دیو شانات، ان صدیا رب اسمانات۔ کیوں بحث پہ کر دیو شانات، ان صدیا رب اسمانات۔ مسلمانوں جدو بحثاں کر دیو، تقرار کر دیو سپیکراں دے اندر، او کہندا نبی نور، او کہندا نبی بشر، کہندا جڑا نور منے او انج دا جڑا بشر منے۔ او جدو لڑائیاں کر دیو، عیسائی تاڑیاں مار دے، یہودی تاڑیاں مار دے، انہاں مسلماناں نوں 1450 سال ہو گئے، اج تک پتہ نہیں چلیا ساڈا نبی نور سی کہ بشر سی۔ او خیر مسلم خوش ہوندا ہے، بحث نہ کریا کر، آ میں گل مکدی مکاواں، میرے آقا بشر بن کے آئے، نور لے کے آئے، بشر بن کے آئے نور۔ کیوں بحث پہ کر دیو شانات، ان صدیا رب اسمانات، جیڑا فلکاں دا بنیا پراؤنا ہے، جیڑا فلکاں دا بنے جیڑا فلکاں دا بنیا پراؤنا ہے، او دا نام محمد سونا ہے، دل جان جی دینا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ ایک جملہ بڑے پیار والا، اللہ اللہ اللہ، دل حشر دلوں کی رول ویسن، سب یار یارانو بھل ویسن، سب یار یارانو بھل ویسن، ہاں جن کام میں اساڈ آنائی، جن کام میں اساڈ آنائی، او دا نام محمد سونائی۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی توجہ فرمانا ذرا، دل حشر دلوں کی رول ویسن، سب یار یاراں کو بھل ویسن، ہاں جن کام میں اساڈ آنائی، او دا نام محمد سونائی۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا، من عال جاریتین، من عال جاریتین، آپ نے فرمایا جن نے دو بیٹیاں پالیاں، اللہ اللہ اللہ، جن نے دو بچیاں، کم از کم ابو داؤدی کی روایت، اللہ اللہ اتھے فرمایا، من کانت لہو انسا فلم یعیدہا ولم یہنہا ولم یوسر ولدہ علیہا یعنی ذکور ادخلہ اللہ الجنہ۔ ابو داؤدی روایت اندر فرمایا جن نے ایک بیٹی پالی، او دنال انصاف کیتا ہے، او دنال محبت کیتی ہے، اللہ جنت عطا فرمائے گا۔ اے روایت مسلم دیئے، میرے پاک نبی نے فرمایا، من عالی جاریتین، جن نے دو بیٹیاں پالیاں، جن نے دو بچیاں پالیاں، حتی تبلغا، اللہ کے بچیاں جوان ہو گئیاں، نیک ٹھکانے تلاش کر کے شادیاں کیتیاں، اللہ جی بیٹیاں دے نصیب سونے بڑا، اللہ بچیاں دے بخت سونے بڑا، ٹھکانے نیک عطا فرما، اللہ اللہ اللہ۔ آپ نے فرمایا
جن نے کم از کم 2 بیٹیاں پالیاں نیک جگہ تے شادیاں کیتیاں نے اللہ جوان ہون تک خرچے کردا رہیا مزدوریاں کیتیاں محنتاں کیتیاں کاروبار کیتے دکانداری کیتی ملازمت کیتی دیسوں پردیس گیا محنتاں کر کر کے بچیاں دا پیٹ پالے آئے سونے کی ملے گا رحمت کائنات نے فرمایا یوم القیامہ آنا واہوا کہاتین آپ نے فضا اندر انگلیاں لہرائیاں آپ نے کر کے فرمایا لوگو جو انگلاں کٹھیاں کٹھیاں قریب قریب انگلاں نیڑے نیڑے انگلاں نال نال قریب قریب نے اللہ پاک اس بندے نے انج میرا قرب عطا فرمائے گا اللہ پاک اس بندے نے میرا قرب عطا فرمائے گا اپنی بیٹیاں قرآن پڑھانے والوں اپنی بیٹیاں دین سکھانے والوں اپنی بیٹیاں حدیث مصطفیٰ دا درس دینے والوں اپنی بچیاں صبر سکھانے والوں اپنی بیٹیاں پردہ سکھانے والوں اپنی بیٹیاں درس حیا سکھانے والوں اللہ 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 قیامت والے دن میرے محبوب دا ساتھ عطا فرمائے گا اللہ کملی والے دا ساتھ عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ ایک دن میرے پاک نبی گھر تشریف فرما نے آپ دے دروازے تے دست کوئی ہے نا میری امی عائشہ گھر تشریف فرما نبی پاک گھر تشریف فرما نہیں اللہ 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 میری اماں جان دروازے تے آئیاں پوچھیا کون اللہ اللہ پتا چلے ایک منگنے والی سائلہ آئی ہے او دیاں 2 بیٹیاں نال بیٹیاں نو بڑی بھوک لگی ہے میرے پاک نبی دے دروازے تے آن والی آ کے کہندی اے نبی دے گھر والو اے نبی دے اہل بیت اے میریاں 2 بیٹیاں نال سخت بھوک لگی ہے کوئی کھان واسطے چیز پیش کیتی جائے اما جان نے 2 روایتاں نے ایک اندر فرمایا لم اجد حتی تمرتن واحدہ ایک کو کھجور سی دوسری روایت اندر 3 کھجوراں ملیاں 3 کھجوراں ملیاں اما جان عائشہ صدیقہ نے لے آ کے مائی دے ہاتھ تے رکھیاں تے ماں نے ایک کھجور اپنی بیٹیاں نو دتی تے بیٹیاں نو بڑی بھوک لگی ہے جلدی نال اپنے اپنے حصے دی کھجوراں کھا لیاں جدوں تیسری کھجور ماں اپنے منہ چ پان لگی نا بچی ہاتھی پہ گئیاں امی جی بھوک زیادہ لگی ہے اے اپنے حصے دی کھجور بھی دے دے اللہ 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 ماں نے اپنے کھجور بھی اپنی بیٹیاں نو دے دیتی میری امی ویدیاں رہ گئیاں کہ ماواں بچیاں نال کنا پیار کر دیاں نے ماواں اولاد نال کنا پیار کر دیاں اللہ جنہ دیاں ماواں ٹر گئیاں جنت دے دے جنہ دیاں زندہ نے اللہ سے زندگی چ برکت کر دے کہہ دو آمین اللہ جنہ دیاں ماواں دار فانی تو ٹر گیاں میرے مولا جنت عطا فرما اللہ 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 عظمتاں کی سناوا مادیاں جیڑا چپ بیٹھا ہے میں سمجھا گا فیڈر تے پڑھیا عظمتاں کی سناوا مادیاں بھئی عظمتاں کی سناوا مادیاں اتار دندیاں نے دعاواں اتار دندیاں جے دعاواں مادیاں عظمتاں کی سناوا مادیاں لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا رین بوئے تے نگاواں مادیاں رین بوئے تے نگاواں مادیاں اتار دندیاں جے اتار دندیاں نے دعاواں مادیاں رو پے پیارے نبی محمد مصطفیٰ رو پے پیارے نبی محمد مصطفیٰ کدوں یاد جد آیاں جدایاں مادیاں بھئی یاد جد آیاں جدایاں مادیاں ماں نے اپنے مجھ کھجور نہیں پائی
پائی اپنی بیٹیاں نو کھلائیے اور لوگوں ماں دی ممتا ہی اللہ نے وکری بنائی ماں دا پیاری اللہ نے وکرا بنایا اللہ اللہ اپنے بھوک ماں برداشت کر لیندی ہے اولاد دی بھوکاں ماں تو برداشت نہیں ہوندیاں اللہ اللہ حضرات گرامی میری امی عائشہ ویندیاں رہ گئیاں اے ماں دا جذبہ ویکھیا ہے ماں دی ممتا ویکھیے ماں دا پیار ویکھیا ہے ماں دی قربانی ویکھی میں کدے کدے سوچنا میری اماں جان دے دل وچ احساس تے آیا ہوئے گا میری بھی اولاد ہوندی تے میں بھی انج پیار کر دی مگر دین والا کون ہے دین والا کون ہے او دین تے آوے تے اپنے منکراں نو عطا کر دے وے نہ دے کے اسمیش کرن تے آوے تے عائشہ جیسی بیوی ہووے آمنہ دے لال جیسا شوہر ہووے نہ بیٹی نہ بیٹا مرضیاں کی دیاں چل دیاں نے قل هو اللہ احد اللہ الصمد اللہ الصمد اللہ بے نیاز ہے اللہ نو کوئی پوچھن والا نہیں اللہ سونے جے دین تے آئے تے ابو لہب نو عتبہ عتیبہ دے دیتے ہی عائشہ دی گود خالی ہے اللہ کہندا اللہ الصمد میں بے نیاز میں نے کوئی پوچھن والا نہیں میں اپنی مرضیاں کرنا کوئی میرے معاملات اندر دخل نہیں دے سکتا کوئی میرے معاملات اندر مداخلت نہیں کر سکتا اے مالک دیاں مرضیاں نے اما جان دے دل اندر احساس سے آیا ہوئے گا مینوں بھی مولا اولاد دیندا میں بھی اپنی اولاد نے پیار کر دی منگتی چلی گئی سائلہ چلی گئی نبی پاک کر تشریف لے آئے اما جان نے سارا واقعہ سنایا انج انجائی میں کھجوراں دتیاں نے آقا جی انہیں اپنی بیٹیاں نو کھلائیاں آپ نہیں کھاتی اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا آپ نے فرمایا من ابتلی فی ہذہ البنات من ابتلی فی ہذہ البنات بشيء فأحسن إليهن كن له سترا من النار میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کن لہو سترا من النار اللہ ذوالجلال انہاں بیٹیاں نو قیامت والا نبی پاک نے فرمایا جیڑے ماں باپ بھی بیٹیاں دے معاملے اندر ازمائش وچ پائے گئے جیڑے ماں باپ بھی بیٹیاں دے معاملے اندر کسی امتحان چ پائے گئے اور یارو بیٹیاں دے معاملے چ امتحان کی آندا ہے پنجابی چ کہندے نے جنہاں نے جنیاں انہاں نو بنیاں جنہاں نے جنیاں بچی جوان ہے تعلیم یافتہ ہے تے رنگ ذرا تھوڑا جا سانولا ہے آن والے آئے بریانی کھا کے ٹر گئے ایس کریمہ کھا کے ٹر گئے جی گھر جا کے صلاح کر کے فون کران گے پرت کے نہیں آئے دوسرا گھر آیا وہ بھی سردے کھا کے ٹر گیا پرت کے نہیں آیا اور نہ ماما نو پوچھو نہ دے دلوں تے کی بیتی اور نہ پاپا نو پوچھو نہ دے دلوں تے کی بیتی اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا جڑے ماں باپ بھی بیٹیاں دے معاملے اندر کسی امتحان اندر پائے گئے بشیء کسی بھی امتحان اندر پائے گئے فاحسن الیہن متھے وٹ نہیں پایا دل تنگ نہیں کیتا اے نہیں کیا کی مصیبتاں گل پہ گیاں اے نہیں کیا کی مصیبتاں جم پیاں میرے پاک نبی نے فرمایا فاحسن الیہن انہاں بیٹیاں نال اچھا سلوک کیتا انہاں بیٹیاں نال پیار دا معاملہ کیتا ہے محبت دا معاملہ کیتا ہے سونے کی ملے گا میرے پاک نبی نے فرمایا کن لہو سترا من النار کن لہو سترا من النار اللہ ذوالجلال انہاں بیٹیاں نو ماں باپ دے واسطے دوزخ تو پردہ بنا دے گا انہاں بیٹیاں نو اللہ ماں باپ دے واسطے جہنم تو مولانا عبد المالک صاحب دی گل محمدی صاحب سنا رہے سن انہوں نے بڑے واقعات بڑے عجیب لکھے نے انہوں نے لکھے بھی واقعہ لکھیا ایک بندہ عرب دے اندر انہوں اللہ بیٹی دیتی کی دیتی اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں ہی نصیب سونے بنا میری امی دی قبر اللہ جنت دا باغ بنائے جدو اللہ نے میں نے دو بیٹیاں دا باغ بنایا نا فرمان لگیاں تی بری چیز نہیں جی کتے بیچاری دے نصیب نہ ماڑے ہوں جی کتے بیچاری دے نصیب نہ مارے
दुआ कर अल्लाह इन्हां दे नसीब सोने बना। फरमाया बेटी हुई ते बंदे ने गाली गलोच कीता, अल्लाह दा करना ऐसा होया अगले साल फिर बेटी आई, उन्हें फिर सबो शतम कीता, अल्लाह दा करना ऐसा फिर तीसरे साल तीसरी बेटी, उन्हें गाली गलोच कीता, चौथी बेटी आई ने धमकियां लाइया ते मनूसे में तेनू रखना ही नहीं, तलाक दे के फारिग कर देना है। अल्लाह दा करना ऐसा पंजवीं बेटी आ गई, जदों छेवीं बेटी आ गई इन्हें खूब गाली गलोच कीता है, घर सिर ते उठा लिया, हुण नहीं मैं तेनू रखना, तलाक दे के फारिग कर देना है। बस ना एवें गाली गलोच करके ना परे गया तो नींद आ गई, सौ गया। सुत्तियां ख्वाब आई, सुनावा ख्वाब आई तो ख्वाब विच ना फरिश्ते आए दोज़ख दे और कहंदे ओए एहो ही है, हां जी उठाओ इनू। एवें पकड़िया फरिश्तियां ने जिवें पुलिस वाले मुजरम पकड़दे, लत्तां बावां फड़ो इनू दोज़ख ले चलो। जदों लैके जहन्नम दे दरवाजे ते आए ना ते एक बेटी बाजू फैला के खड़ी है, नहीं नहीं मैंने नहीं जानने देना, मेरे बाबा को जन्नत लेके जाओ, मैं नहीं जान देना, मैं नहीं जान देना। फरिश्ते कहते यार खैड़े पै गए, अगले दरवाजे टुर चलिए, अगले दरवाजे गए तो दूसरी बेटी बाजू खिलार के खड़ी, मैं नहीं जान देना, मेरे अब्बू नू जन्नत लेके जाओ, मैं नहीं दोज़ख जान देना। तीसरे दरवाजे गए, तीसरी बेटी, चौथे दरवाजे चौथी, पंजवें दरवाजे पंजवीं, छेवें दरवाजे। बेटियां किनियां ने ते दोज़ख दे दरवाजे किन्ने ने? 7। जन्नत दे 8 ने, दोज़ख दे 7 ने। जदों 7वें दरवाजे ले जान लगे, ध्यान मेरे वाल, 7वें दरवाजे जान लगे, रात जाग आ गई, उन्हें वेख्या है मैं दुनिया ते हाँ 6 बेटियां 6 दरवाजे बच गया, 7वें दरवाजे ते बस पहुंचन दी देर से कर गया। जाके बीवी नू कहंदा अल्लाह वालीए अज तक मैं जो बकवास करदा रहा मैनू अल्लाह वास्ते माफ कर दी, हुण तू भी दुआ कर, नवीं दुआ करना अल्लाह 7वीं भी बेटी अता कर दे। मैं भी दुआ करना, तू भी दुआ कर, अल्लाह 7वीं भी। जी अज मेरिया 6 बेटियां ना होंदियां मैं गया सा जहन्नम। इन्हां बेटियां दी वजह तो अल्लाह पाक ने बचा लिया है। कुन्न लहू सितरन मिनन नार। मत्थे वट ना पाया करो कौम दियो बेटियो, ओ वेला याद करो जिन्हों तुहाडे गले दबाए जाते सन, ओ कौम दियो बेटियो याद करो जिस वेले जन्म तो बाद तुहाडे तदफीन दीयां तैयारियां होंदियां सन, जिंदा दरगोर करन दी तैयारियां होंदियां सन, लाखों करोड़ों दुरूद व सलाम उस नबी ते जिस नबी ने आके इस बेटी दे सिर ते इज्जत दी चादर रखी है। लाखों करोड़ों दुरूद व सलाम उस नबी ते जिस नबी ने आके दस्या लोगो ये बेटी प्यार वाला जी है। अल्लाह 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 दी रहमत हुंदियां ने, तियां ते पराणियां हुंदियां ने। अल्लाह अल्लाह मां बाप दी हिम्मत हुंदियां ने, तियां ते पराणियां हुंदियां ने। अल्लाह अल्लाह मां नाल वफावां कर दियां ने, बाबा लई दुआवां कर दियां ने। मैं कुर्बान जावा तवज्जो फरमाना जरा, मां नाल वफावां कर दियां ने, बाबा लई दुआवां कर दियां ने। मां बाप दी हिम्मत हुंदियां ने, तियां ते पराणियां हुंदियां ने। अल्लाह अल्लाह एक और जुमला सुन लो, अल्लाह अकबर कबीरा। तवज्जो फरमाना तवज्जो फरमाना। ना शिकवा कर तकदीरां दा, बड़ा मान इन्हां नू वीरां दा, बड़ा मान इन्हां नू वीरां दा। वीरां दी गैरत हुंदियां ने, वीरां दी गैरत हुंदियां ने, पैणां ते पराणियां हुंदियां ने। अल्लाह अल्लाह हजरात तवज्जो फरमाओ जरा, ये भैन ते भरा दा रिश्ता भी अल्लाह ने निराला बनाया। कई बार तो समंदर वेख्या होएगा, भैन कॉलेज जा रही है, स्कूल जा रही है, अकेडमी जा रही है, किते कम जा रही है, छोटा जा 5-6 सालां दा वीर ओदे नाल है। छोटा जा वीर बेचारा कमजोर है, पर है ते भाई है ते वीर है ना। ये भैन नू हौसला है, मेरा वीर मेरे नाल है।
او دے واسطے ہمت حوصلہ ہے تمہیں 5 سال دا 6 سال دا یہ انہوں بڑا غرور ہے میرا ویر میرے نال ہے۔ حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کن لہو سترن من النار، اللہ ذوالجلال نے بیٹیاں نو ماں باپ دے واسطے جہنم تو پردہ بنائے گا، جنت میں نبی پاک کا ساتھ کیسے ملے گا؟ اللہ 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 میرے پاک نبی دی کو حدیث پاک سن لو، آپ نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ آپ نے فرمایا جن نے میری سنت نال پیار کیتا، میرے طریقے نال پیار کیتا، میری سنت نال میرے طریقے نال بولو بولو، جن نے میری سنت نال میرے طریقے نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا، جیڑا میرے نال پیار کرے گا اللہ جنت اندر میرا ساتھ عطا فرمائے گا۔ کان معی فی الجنہ، کان معی فی الجنہ۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، پھر کہو سبحان اللہ۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے او نال ہوئے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا جی دے نال ہوئے گا۔ ہاں ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ جدوں رب نفسی پکارے ہون گے، تھاؤں تھائیں کمب دے پسارے ہون گے، جدوں رب نفسی پکارے ہون گے، کمب دے پیسارے ہون گے، پر اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امتی دا اوتھے بھی خیال ہوئے گا۔ اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امت دا اودوں بھی خیال ہوئے گا۔ جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دے او نال ہوئے۔ میرا مشورہ سن لو، سنت رسول نال پیار کر لو، پیار نال سینے ٹھنڈے ٹھار کر لو۔ پانی حوض کوثر دا ملے پین نو، اللہ سارا نصیب فرمائے۔ پانی حوض کوثر دا، پانی حوض کوثر دا ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ پانی حوض کوثر دا ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ آقا دیاں جن نے اپنائیاں سنتاں، سرکار نے فرمایا، مدنی منٹھار نے فرمایا، امت غمخار نے فرمایا، انبیاء دے سالار نے فرمایا، ساری اولاد آدم دے سردار نے فرمایا، مومنہ تیرے میرے دل دی بہار نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جن نے میری سنت نال پیار کیتا انہوں نے میرے نال پیار کیتا، جنہوں نے میرے نال پیار کیتا اللہ جنت میں میرا ساتھ عطا فرمائے گا۔ اللہ اللہ من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔
میرے پاک نبی نے فرمایا یہ میرا جنت اندر ساتھ چاہتے ہو میری حدیثاں سامنے رکھو میری سنت نو سامنے رکھو. آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا انا وکافل الیتیم انا وکافل الیتیم میں محمد صلی اللہ میں محمد مکے دا یتیم در یتیم محمد اللہ اللہ تے او بندہ جن نے یتیم دی کفالت کی تھی جن نے یتیم دی یتیم پتریا پا لیا پانجا پا لیا محلے دار رشتے کسے یتیم دی کفالت کی تھی پا لیا ہے اللہ اللہ آپ نے فرمایا جن نے کسے یتیم دی کفالت کی تھی انا وکافل الیتیم فی الجنتی ہاکذا. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے یتیم دی کفالت کی تھی یتیم نو پا لیا ہے یتیم تے خرچے کیتے اللہ اللہ آپ نے فرمایا قیامت والے دن یتیم دی کفالت کرنے والا تے میں محمد مکے دا یتیم اسی جنت اندر ہی جاواں گے جویں انگلیاں کٹھیاں کٹھیاں قریب قریب اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا. اللہ اللہ مسلمانوں جو نبی پاک دا ساتھ چاہندے ہو جنت بھی ملے سرکار دا ساتھ بھی ملے جنت بھی ملے نبی پاک دا پڑوس بھی ملے جنت بھی ملے نبی پاک دا قرب بھی ملے جنت بھی ملے جنت اندر نبی پاک دا درشن و دیدار ملے. اللہ اللہ پھر آپ دی حدیثاں نال پیار کرو آپ دی سنتاں نال پیار کرو. اوکاڑے نا ساڈا ایک دوست فوت ہو گیا ہے اللہ جنت عطا فرمائے اسی میں ادو اوکاڑے پڑھدا سی اکٹھے چھوٹے چھوٹے رہے ہیں انہیں کاروبار دودھ دا کیتا بیچارہ بیمار ہو گیا جدو بیمار ہویا نا تے جو کمایا پائی پیسہ سارا علاج تے لگ گیا مگر فرق نہ پیا مرض بڑھتا گیا جو جو دوا کی مرض بڑھتا گیا جو جو دوا کی. ایک ویل آیا غریبی آ گئی غربت آ گئی ہاتھ تنگ ہو گیا خرچے تو تنگ چھوٹیاں چھوٹیاں بچیاں نو احساس ہو گیا ہے ساڈے گھر وچ غریبی آ گئی. ایک دن نا وہ دی بیوی نا کھانا کوئی پکائے چولہے تے اس بچے جی چھوٹی جی بچی آ کے نا ماں دے کندھے تے ہاتھ رکھ کے ماما آپ کیا کر رہی ہیں. ماں کہندی بیٹی میں روٹیاں بنا رہی ہوں بھوک نہیں لگی روٹی نہیں کھانی. چھوٹی جی بچی پتہ کی کہندی ماما روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے سالن کے پیسے بچا کر میرے بابا کی دوائی لے آنا. بیٹی بیٹی سالن کے پیسے بچا کر میرے پاپا کی دوائی لے آنا. حضرات توجہ میرے ول تیان میرے ول نبی پاک دی حدیثاں نال پیار کرو نبی پاک دی سنتاں نال پیار کرو نبی پاک دے فرمان نال پیار کرو انشاءاللہ جنت بھی ملے گی جنت میں حضور کا ساتھ بھی ملے گا. اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.